الحمد لله الذي خلق الإنسان والصلاة والسلام على محمد صاحب القرآن وعلى آله وأصحابه أصحاب الجنان أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. پڑھیے الصلاۃ یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ. مل کے پھر پڑھیے الصلاۃ آلک واصحابک یا سید المرسلین. گرامی منزلت عوام اہل سنت، حاضرینوں ناظرینوں سامعین ذوی الاکرام والاحتشام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ماہ ربیع النور شریف دی آمد ہے اور اسی گزشتہ سالاں دی روٹین اور معمول دی طرح امسال بھی اس جمعۃ المبارک دے خطاب تو میلاد والے مصطفیٰ حبیب کبریا صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم. اللہ عزت افزائیاں فرمائے، بہت ساریاں برکتاں نال نوازے، آپ دا پیار ہمیشہ یاد رہے گا. سرور عالم صلی اللہ علیہ وآلہ واصحابہ وسلم دے اوصاف حمیدہ، حضور دے کمالات، حضور دے درجات، حضور دے مقامات، حضور دیاں عظمتاں شاناں عزتاں رفعتاں بیان کرن دا حسین سلسلہ شروع کر رہے ہیں. آج دی تقریر میں دسنا ہے کہ جس طرح نبی پاک علیہ السلام دے سر انور دیاں پاک زلفاں تو لگ کے حضور پیراں دے ناخناں تک معجزہ بن کے تشریف لے آئے نے، اسی طرح مصطفیٰ پاک علیہ السلام دے دہن شریف اللہ پاک دی پیدا کیتی ہوئی زبان بھی سرکار دا معجزہ ہے. زبان جس میں ایک اعلیٰ کردار دی حامل ہے اور اے ایسا عضو ہے اے بندے دی عزت کٹا بھی دین دی ہے ودا بھی دین دی ہے. صحیح بخاری شریف دی حدیث مبارکہ نمبر 6474 موجود ہے. سرور سروران بہتر بہتران مہتر مہتران دلبر دلبران رحمت للعالمین شفیع المذنبین آقا
صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک دیہڑے صحابہ دی بارات وچ بیٹھ کے لاڑے نے ارشاد فرمایا، حدیث طویل ہے، اپنے موضوع دے مطابق ایک کوئی ٹکڑا پڑھاں گا۔ حضور نے فرمایا تواڈے چوں کون ہے جڑا مینوں زبان دی حفاظت دی ضمانت دے وے؟ او مینوں زبان دے تحفظ اور حفاظت دی ضمانت دے وے، اضمن لہ الجنہ، میں اللہ دا حبیب انہوں جنت دی ضمانت دینا۔ اسی واسطے قرآن حکیم نے بھی ارشاد فرمایا، سورہ احزاب بول دی، یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا، اے صاحبان ایمان اللہ رسول علیہ مولا حکم ہوئے، اللہ فرماتا ہے اتقوا اللہ، اللہ کولوں ڈریو، وقولوا قولا سدیدا، تے ٹیڑیاں میڈیاں گلاں نہ کریو، جدوں کریو سدھی گل کریو۔ سدھی گل کی ہوندی ہے؟ بے ستھری گل، سچی گل، کھری گل۔ تو میرے دوستو، قرآن و حدیث وچ ساری کائنات دے انساناں نو حکم ہے اپنی زبان تے جھوٹ نہیں لے آنا، اپنی زبان نو چغلی تو پاک رکھنا ہے، اپنی زبان تو غیبت نو دور رکھنا ہے، اپنی زبان تو گالی گلوچ نو دور رکھنا ہے، بریاں گلاں نو دور رکھنا ہے، ناجائز گلاں نو دور رکھنا ہے۔ مگر سارے زمانے دیاں بریاں گلاں نو حکم ہے خبردار محمد دی زبان دے قریب نہیں جانا۔ جنہاں نو سمجھ آئیے وہ بندے دب کے کہن گے سبحان اللہ۔ میں صدقے جاواں اس زبان دا قصیدہ اللہ دے قرآن نے پڑھیا، اور میں اس زبان نو حضور دا معجزہ اس واسطے کہہ رہی ہاں کیونکہ حضور نے خود انو معجزہ بنا کے پیش کیتا ہے۔ صحیح بخاری دی حدیث مبارکہ نمبر 7273، آقا فرماندے نے بعثتو بجوامع الکلم، منو جوامع الکلم دے نال نبی بنا کے مبعوث کیتا گیا ہے۔ اجے سمجھ نہیں آئی، ہن سمجھ آئے گی۔ صحیح مسلم شریف دی حدیث نمبر 523، آقا فرماندے نے فضلت علی الانبیاء علیہم السلام بستن، 1 2 3 4 5 6 فضیلتاں، 6 شاناں دے نال اللہ نے منوں 1,24,000 نبیاں اتے فضیلت بخشیے۔ ایک فضیلت اعطیتو بجوامع، اعطیتو جوامع الکلم، اللہ نے میری زبان نو جوامع الکلم نل نوازے ہے، یعنی میں گل کرنا لفظ تھوڑے ہوندے نے، حکمتاں دے موتی وچ بہتے ہوندے نے۔ سرور سروران نے مسکرا کے ارشاد فرمایا، اے میرا معجزہ ہے، نبیاں اتے منو فضیلت دیتی گی جوامع الکلم دنال، مطلب کہ آدم تو لگ کے عیسیٰ تک اللہ نے کسی ہور نبی دی زبان نو اے معجزہ عطا نہیں کیتا جڑا محمد دی سونی زبان نو عطا فرمایا ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ قرآن مجید اس زبان دی عظمتاں تے شاناں تے قصیدے پڑھ کے سناندا ہے۔ 27واں پارہ سورۃ النجم دی آیت نمبر 3 اور 4، وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اونچی بولنا ہے سبحان اللہ۔ واو عاطف ما ینطق، فعل مضارع منفی جمع واحد مذکر وغائب والا سیگا، نطقن وچوں ایدہ اشتقاق ہے۔ اللہ فرماندے وما ینطق، او آمنہ دلال نہیں جے بول دا الا حرف استثناء، وحی یوحا پورا ترجمہ کی بنے گا، آمنہ دلال نہیں جے بول دا، نہیں جے بول دا، انل ہوا، ہوا تو مراد ہوندہ اپنی ذاتی خواہش، ان پھر نافیہ ہوگا، اس میں ضمیر مصطفیٰ والاشارہ کر رہے ہیں، اللہ حرف استثناء آہا وحی یوحا، جو اونا تے وحی کیتی جاندی ہے۔ سمپلی ترجمہ کی بنیا، پڑھے لکھے لوگ ترجمہ سن گئے تے سر دھلن گئے، جنہوں سمجھ نہ آئی اگلیاں گلہ جو میں آپ پہ سمجھا لواں گا۔ اللہ فرماندہ ہے مصطفیٰ دی زبان نو اسی اعجاز تے اعزاز عطا فرمایا ہے، اور سونے دی
زبان ادوں تک بول دی نہیں جدوں تک ساڈا آرڈر نہ آ جائے مصطفیٰ اپنی خواہش دے مطابق کچھ بھی نہیں بول دے مصطفیٰ دی زبان جدوں کھل دیئے اللہ دے حکم دے نال واہ ہندیے اللہ دے حکم دے نال محو گفتگو ہندیے ساری کائنات دیاں زبانوں فصاحتاں تے بلاغتاں نال شاندار ہندیاں نے مگر فصاحتاں بلاغتاں شاندار ہویاں مصطفیٰ دی زبان دا صدقہ میں حدیث مصطفیٰ پڑھ کے گلنوں اگے لے کے چلنا امام طبرانی دی المعجم الکبیر مکتبہ ابن تیمیہ قاہرہ تو چھپیا ہویا 25 جلداں تے محیط نسخہ میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 6 صفحہ 35 اور 36 اتے مصطفیٰ دی زبان دے مٹھڑے بول تے سنہرے قول درج کیتے گئے نے ان ابی سعید الخدری رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم انا النبی لا کذب انا ابن عبد المطلب انا اعرب العرب ولدتنی قریش ونشأت فی بنی سعد بن بکر فانا یأتینی اللہن او کما آباد رہو ایک مرتبہ پھر فرماؤ سبحان آواز توڑی میرے کنہ تک پہنچاؤ نا سبحان میں صدقے جاؤں آمینہ دے در یتیم میرے تے توڑے رسول کریم علیہ تحییت و تسلیم گویا ہوئے فرمایا انا النبی اللہ قدب یہ دے ذرہ بھی جھوٹ نہیں دے میں تاجدار نبوت بن کے آیا میں اللہ دا نبی بن کے آیا انا ابن عبد المطلب میں عبد المطلب دے جگر دا ٹکڑا وا انا اعرب العرب میں عربیاں جو سب تو بڑا افصاح وا سب تو بڑا عربیاں سب تو بڑا فصیح وا سب تو بڑا بلیغ اعرب العرب تو مراد افصاح العرب حضور فرماندے نے ولدتنی قریش منو خاندان قریش نے جنم دیتا ہے آہا تے خاندان قریش رامے صاحب آج بھی غور کر لو ادب دی دنیا وچ شاعری دی دنیا وچ بلاغت دی دنیا وچ فصاحت دی دنیا وچ انٹرنیٹ تے فیس بک تے یوٹیوب تے سرچ کرو جتنے بڑے بڑے بلیغ تے فصیح بندے شعراء تے ادبا تے بلغاء تے علماء نے جتنے بڑے بڑے فاضل نے انہاں چوں 80% خاندان سادات دے بندے نے اے قبلہ اے وصف خاندان قریش دا خاندان سادات دا آہا سرکار فرماندن نشأت فی بنی سعد بن بکر تے منو پالے آئے میں پلے آواں حلیمہ سعدیہ دے خاندان اندر قبیلے اندر بیٹے آباد رہو توڑا پیار منو چیتے رہے گا صدقے جاواں آقا فرماندن قریش نے منو جنم دیتا آہا اور جنہ دے بچے امی کو روٹی بھی منگ دینے تے ادب دے شاہ پارے ترتیب پا جاندے نے منو پالے آئے حلیمہ سعدیہ دے قبیلے نے جتھے زبان دے خالص پنو سکھن واسطے لوگ اپنے بچیانوں بھیج دینے فَأَنَّا يَأْتِينِ اللَّهَنَا حضور فرمان دینے میری زبان وچ لکنت اس مقام تے لہن تو مراد فصاحت دی کجی بلاغت دی کتاہی حضور فرمان دینے میری زبان وچ لکنت نہیں آ سکدے کی میں میری فصاحت و بلاغت نو کوئی تھپا ڈسٹرب کر سکدے جدوں کہ قریش نے میں نو جنم دیتا حلیمہ دے قبیلے نے میں نو لوریاں دیتیاں لیکن حضور نے پہلے کیا انا نبی لا کذب اور لوگوں میں اللہ دا نبی بن کے آیا اور آپ پہ حساب لگا لو اگر قریش دے جنم دین والی گل میری ذات وچ نامی ہوئے اگر حلیمہ سعدیہ دی پرورش والی گل میری ذات نل ملحقہ نامی ہوئے اور پھر بھی میری فصاحت و بلاغت کمی نہیں آ سکتی کیونکہ میں اللہ دا نبی بن کے آیا نبیاں دا نبی بن کے آیا تے نبی شاگرد ہندے نے استاد خود اللہ ہندہ جا
مرشدی آلہ حضرت نے خامہ اٹھایا تے کرتاس اتے موتی پیرو دیتے کہندے نے اس کی پیاری فصاحت پہ بے حد درود، اس کی پیاری فصاحت پہ بے حد درود، بولو اس کی پیاری فصاحت، اس کی پیاری فصاحت پہ بے حد درود، اس کی دلکش بلاغت پہ لاکھوں سلام، بولو مصطفیٰ جانے۔ ناصر قادری جننے پیسے عبید اللہ نو دے کے ٹور دیں، چپ کر کے قاری صاحب دی جیب چونے پا دیں، یہ 100 بھی کٹیا تے میرے تو برا کوئی نہیں ہونا۔ دیکھ لے آج حق ادا کری جاندے نے گولڈوی صاحب۔ پڑھو شمع بزم ہدا، بسم اللہ جی۔ اے گولڈوی صاحب دی خدمت عثمان حیدر قادری پکڑا بیٹے، اللہ پروفیسر صاحب نو جزاواں نال نوازے۔ کہو مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام، شمع بزم وہ زبان جس کو سب کن کی کن جی کہیں، وہ زبان جس کو سب کن کی کن جی کہیں، چپ نہیں رہنا ہن، اس کی نافذ حکمت پہ لاکھوں سلام، بولو مصطفیٰ۔ لام شمع بزم چاڑ ہو گیا جی بجلی والا بندہ بٹن دے اتے ہاتھ رکھ کے بیٹھا ہی ہے، جو ہی بدل دے ٹکڑے نہیں آ کے تھوڑی چھاں کیتی انہیں سوچ چک دینا ہے تے ڈسٹربینس کریٹ ہو جانی ہے، تے تسی کہنا ہے جدوں چاس آن لگ دی ہے نال ہی بجلی بند ہو جاندی ہے، موقع جے ہن کہہ لو شمع بزم ہدا، اس کی باتوں کی لذت پہ بے حد درود، اس کی باتوں کی لذت پہ بے حد درود، اس کے خطبے کی ہے بت پہ لاکھوں سلام، نعرہ سناؤ نا مصطفیٰ۔ آباد رہو اعلیٰ حضرت دے وصال دے ایام نے عرص اعلیٰ حضرت علیہ الرحمہ دے، کبو درہ عشق و محبت، عشق و محبت، عشق و محبت، عشق و محبت، مصطفیٰ جانے راہ، لام شمع بزم ہدا، میں قربان جاؤں میرے نبی دی زبان پر نور نو اللہ نے معجزہ بنایا، بیٹے شکریہ توڑا پیار میں نو یاد رہے گا، آستانے دے خدمت گزار اپنے پیر خانے دے وفادار بچے بیٹھے ہو، توڑیاں وفاواں میں نو قبر تک چیتے رہن گیاں، آؤ سنو ذرا میرے نبی دی زبان دا اعجاز، اللہ اکبر، اس زبان نو اللہ نے شانہ کی عطا فرمائیوں، سنن ابی داود شریف دی حدیث مبارکہ نمبر 3676 3646 پڑھن لگا، ایمان تازہ کرن لگا، آہا مصطفیٰ پاک دے پیارے غلام حضرت جناب عبداللہ بن عمر بن عاص رضی اللہ عنہما آپ فرماندے نے میں نبیان دے شہنشاہ دے دربار اندر آ کے بیٹھنا، حضور دے روبرو بیٹھ جانا، مصطفیٰ دیاں مٹھیاں مٹھیاں گلہ سننیاں، میں کاغذ قلم دوات نال لے کے آنا، قادری صاحب آباد رہو، اے نال اے جڑی میں گل ہون شروع کی تھی انہوں لے کے جانا جی اپنے پنڈ والیاں نوں سنانی جے، صدقے جاواں مصطفیٰ دے سامنے بیٹھ جانا، سرکار نے بولی جانا، میں لکھی جانا،
سرکار نو کسے صحابی نے سوال کرنا حضور نے آنسر دینا میں او جواب لکھ لینا کسی صحابیہ نے درد دل کے حضور نل شیئر کرنا میرے نبی نے او دے زخمات مرہم رکھنا جو فرمانا میں لکھ لینا حضور کو لو شرعی مسئلے دریافت کیتے جانے دینی دنیاوی مسائل پچھے جانے سرکار نے جو آکھی جانا میں لکھی جانا حضور نے بولی جانا میں لکھی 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 جانا کہندے نے فنہدنی قریش ایک دہاڑے منو قریش دے وڈے وڈے چودریاں نے تانا ماریا انہاں نے منو آکھیا اتکتب کل شیئن تسمعہ من رسول اللہ ورسول اللہ بشرون اے عبداللہ بن عمر بن عاص تو مصطفیٰ رسول خدا دی ہر گل انہاں دے سامنے بیٹھ کے جو بول دینے لکھی جانا ہے حالانکہ اللہ دے پیارے رسول بھی لبادہ بشریت و انسانیت و آدمیت اوڑ کے آئے نے تے بندہ یا تکلم فی الغضب والرضا بندہ کدی بول دے رضا و رغبت دا اظہار کر دے کدی غصے تے جلالت دا اظہار کر دے کدی او شغل میلے دیاں گلاں کر دے کدی اپنے بیوی بچیاں نال شفقت و محبت لاڈ دا اظہار کر دے کدی غم و غصے وچ اتنی اچھی گل لے جاندے لیول تے آنا مشکل ہو جاندے انہوں بعد وچ خود بھی شرمندگی ہوندی ہے میں کی کہہ دیتا برسر محفل اللہ اکبر انسان انسان ہی ہوندے نے ہر گل نہ لکھیا کر جدو اتنی گل کی تھی عبداللہ بن عمر دا دل ٹوٹ گیا حضور دی بارگاہ چ بوجھل قدم اٹھاندے ہوئے آ گئے آ کے ہاتھ چوم کے کہندے نے فذکرت ذالک الی رسول اللہ میں اللہ دے حبیب علیہ الصلوۃ والتسلیمات ساری گل حضور دے گوش گزار کر دیتی کہندے نے مصطفیٰ جلال وچ آ گئے فرمایا چھڈ لوکاں لوگ تے کچھ نہ کچھ کہندے ہی رہندے نے اے میرے غلام تیرا نبی تینوں حکم دے رہا ہے اکتب میری زبان وچوں نکلن والی ہر گل لکھیا کر کیونکہ میری ہر گل لائق تحریر ہوندی ہے احاطہ تحریر وچ لے آن دی ایبیلٹی میری ہر گل نو حاصل ہے اللہ نے میری زبان نو اے معجزہ تے اے اعجاز عطا کیتا ہے اس زبان دی ہر گل کار آمد ہوندی ہے اب بس گل اس منہ وچوں نکل نہیں سکتی میرے نبی نے اپنے منہ ول اشارہ کیتا اپنی شہادت والی انگشت ختم نبوت دے نال فرمایا والذی نفسی بیدہ ما یخرج منہ الا حق اے عبداللہ بن عمر بن عاص اس منہ وچوں اس زبان وچوں جدوں نکلدا ہے حق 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 نکلدا ہے اونچی رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک تاجدار ختم نبوت میں قربان جاواں عنوان میرا طویل گلاں بہتیاں وقت تھوڑا اگے چلیے ذرا مصطفیٰ پاک دی زبان پر نور نو اللہ نے اعزاز عطا فرمایا قبلہ اس دنیا دا ہر سچا بندہ او گل کر دے جڑی واقعے دے مطابق ہوندی ہے مصطفیٰ دی زبان دا معجزہ ہے سرکار دی جو زبان کہہ دے وے واقعہ او دے مطابق ہو جاندہ ہے کسے شاعر نے خوب ترجمانی کی دی ہے وہ کہندے جو دن کو رات کہا تم نے رات ہو کے رہی تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جو دن کو رات کہا تم نے رات ہو کے رہی بیٹی آباد رہو تھوڑا پیار میں نے یاد رہے گا جو دن کو رات کہا تم نے رات ہو کے رہی تمہارے منہ سے جو نکلی وہ بات ہو کے رہی
प्रोफेसर साहब मेरे वाल वेखियो ओही नारा सुना दियो जो लांदे हुंदे हो या आबाद रहो जो दिन को रात कहा तुम ने रात हो के रही जो दिन को रात कहा तुमने रात हो के रही आहा तुम्हारे मुँह से जो निकली तुम्हारे मुँह से जो निकली मैं कुर्बान जावा इस जुबान नो अल्लाह ने एजाज अता फरमाया और जदों इस जुबान दी ना होवे उधरों भी ना हो जाती है जदों इस जुबान दी हाँ होवे उधरों भी हाँ हो जाती है मैं फॉर एग्जाम्पल बतौर मिसाल एक हदीस पढ़ देना सहीह मुस्लिम शरीफ में कुर्बान जावा हदीस मुबारक 3257 हजरत अबू हुरैरा तो मरवी है खतबना रसूलुल्लाह अल्लाह दे प्यारे हबीब सहाबा दी बारात विच लाड़ा बन के खलोते हुए ने सानू खुतबा इरशाद फरमा रहे ने खुतबा इरशाद फरमाउंदियां हुजूर ने मुस्कुरा के फरमाया अय्युहन्नास कद फरदल्लाहु अलैकुमुल हज्ज फहज्जू अल्लाह दियो बंदियो मेरे उम्मतियो लोगो अल्लाह ने तुहाडे ते हज फर्ज कीता है तुसी हज करिया करो फकाम रजुलन किबला आबाद रहो तुहाडा प्यार मैनू याद रहेगा बंदा उठ के सहाबी उठ के सल्यूट मार के कहंदा आका जी अकुल्ला आमीन क्या हर साल ही साढ़े ते हज फर्ज हो गया साकाता नबी पाक चुप कर गए उन्हें फिर पूछिया आका जी अकुल्ला आमिन हर साल ही असी हज करिया करांगे सरकार फिर चुप कीते रहे सदके जावा उन्हें सेहबारा पूछिया आका जी अकुल्ला आमिन क्या हर साल ही साढ़े ते हज जरूरी हो गया है उन्हें सवाल तीसरी मरतबा दोहराया सरकार ना बोले आहा ओ अज दा कोई मुस्लिम किताबी नारा मारन वाला बंदा नहीं सी सरकार दा सहाबी सी ओनू पता लग गया इस प्यारी जुबान दा खुतबा भी खुतबा एदी खामोशी भी खुतबा ओनू पता लग गया इस जुबान दी खामोशी विच भी हिकमत आउंदियां ने नीचे बैठ गया सदके जावा सहाबी चुप कीता हुजूर बोले फरमाया सहाबा तुसी सोचदे होवोगे मेरे इस प्यारे गुलाम प्यारे सहाबी ने मेरे दोस्त ने सवाल किया 3 मरतबा इन्हें पूछिया क्या हर साल हज फर्ज हो गया है मैं 3 मरतबा खामोशी इख्तियार की थी सोचते होवोगे वजह की है फरमाया लमस्ततम तुसी हर साल हज करन दी इस्तिताअत नहीं रखदे लौ कुल्तु नअम लवाजबत ते अगर मैं एक बारी अपनी इस जुबान नाल बस हाँ कह देंदा ना तुहाडे ते हर साल हज फर्ज हो जाना तुहाडे ते हर साल हज फर्ज हो जाना सी ये मेरे नबी दी जुबान दा मौजज़ा और मेरे नबी दी कंट्रोलेबिलिटी मेरे आका दी अथॉरिटी मेरे आका दा अधिकार ते इख्तियार भी वेखो उम्मत नू मेरे नबी पाक ने मशक्कत च नहीं पाया हर साल हज अल्लाह दी दित्ती हुई पावर नाल फर्ज कर सकदे सन मगर कीता नहीं ताई ते फिर मैं लिखिया अल्लाह ने बनाया मुख्तार मोहम्मद नो ताजदार खत्म नबुव्वत ताजदार खत्म नबुव्वत किबला आबाद रहो ताजदार खत्म नबुव्वत अल्लाह ने बनाया मुख्तार मोहम्मद नो नारा मार के कहने अल्लाह ने
میں دن او جی میں عرس تے بول دے سو آج بھی بولو نا آج کی ہو گیا توانو اللہ نے بنایا ہے مختار اللہ نے بنایا ہے مختار محمد نو بیٹے آباد رہو اللہ نے بنایا ہے مختار محمد نے اللہ نے بنایا ہے مختار محمد نے نبیات رسولہ دے سردار محمد نو تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک تاجدار ختم نبوت اور میرا پتر سامنے آکے بیٹھا ہے میں تینوں پتر ویکھ دا خطیب ہوئی ہوندہ جڑا سامعین وچوں ایک ایک بندے تے نظر رکھے انہوں پتہ ہوندہ واسیاں کیڑے چودھری صاحب نو آ رہی نے تے ٹنا ٹن ہو کے کیڑا پتر بیٹھا ہے میں نے سب پتہ ہوندہ نہیں بولدا تی علیحدہ گل میں تینوں اتھوں ویکھ رہا تو اتھوں ہی انجنج کردہ آ رہا سے زندہ باد کردہ اپنی ادا ایک باری پھر وکھا تیرا نام لے کے اسی تیری تعریف کیتی ہے پتر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نبیات رسولاں دے سردار محمد نے اللہ نے بنایا ہے مختار بانتی نثار جاوا میرے تے تواڈے کریم نبی جو کہندے نے انجے ہو جاندے اے حضور دی زبان دا معجزہ آہا میرے نبی نو جوامع الکلم عطا کیتے گئے میرے نبی اللہ دے حکم تو بغیر بول دے ہی نہیں اے سارے معجزے میرے نبی دی زبان دے بیٹے آباد رہو اللہ وفاداریاں دا بدلہ اور بہترین انعام عطا فرمائے تسی منو قبر دیاں کندہ تک پترو یاد رہو گے میں قربان تے نثار جاوا مصطفیٰ پاک دی زبان نو اللہ نے اے معجزہ دیتا جدوں اس پیاری زبان دی نوک تے خطبہ آندے لفظ آندے نے محبت دے تیر بن کے لوکاں دے دلاں تے وار کر دیندے نے میں گل کولونی کر کے جاواں گا صحیح مسلم شریف دی حدیث نمبر 868 ابو لہب تے ابو جہل نو ملن واسطے قبیلہ ازد شنوعہ دا ایک بندہ آیا اے تورات زبور تے انجیل دا بہت بڑا عالم تے فاضل سی لوکاں دا عقیدہ سی بیمار بچیاں نو بیمار جانوراں نو اے آیات زبور پڑھ کے تورات دے الفاظ پڑھ کے انجیل دے ورڈز پڑھ کے انجیل دیاں عبارتاں آیتاں پڑھ کے ادام کردہ ہے اللہ شفا دے دیندہ ہے آہا ملک عبدالرشید صاحب آپ تشریف لے آئے بسم اللہ انہوں نے میرے نال وعدہ کیتا سی کہ شاہ جی دعا کریو میرا آپریشن کامیاب ہوئے تے میں اگلے جمعے تو تواڈی زیارت واسطے آیا کرانگا تے میں تواڈے کول تواڈے سامنے آ کے بیٹھ کے تواڈا خطاب سنیا کرانگا لیکن وعدہ پورا تے نہیں ہو سکیا بھئی اللہ دیاں مرضیاں 2-3 جمعے گزار کے تشریف لے آئے چلو بھئی دعا کرنے اللہ پاک سب بیماران و شفا عطا فرمائے آہا میں قربان تے نثار جاواں مصطفیٰ پاک دی نگری مکہ شریف وچ زماد نامی بندہ آیا جڑا دم کر دے چھاڑ پھونک کر دے آسمانی کتاباں دے اقتباسات و عبارات پڑھ کے اللہ لوکاں نو شفا دیں دے تے اے بے حیا مکے دے چودھری کتنے ظالم سن اور کتنا جھوٹ بک دے سن جے میں سمجھانا نہ ہوندا اے الفاظ میں کدی اپنی زبان تے نہ لے آندا آ کے کہندے نے انا محمد مجنون اے تسی انجے ہی سمجھو اے پاکستان دا میڈیا جڑا ہے نا 1500 سال پہلے ابو جال دے کول سی ابو لہب دے کول سی اے جو ساڈے میڈیا دا حال ہے تے انہاں
نو رات رات نو دن دودھ نو پانی پانی نو دودھ ثابت کر دیندے نے اسی طرح ابو جہل تے ابو لہب عتبہ عتیبہ شیبہ مکے دے صفحاء بے وقوف آکے زماد نو کہندے نے ان محمد مجلول میرے رب میں نو معاف کری میں مصطفیٰ دے ممبر تے بیٹھ کے مصطفیٰ واسطے ہونا بے حجاباں دا بولیا ہویا جملہ نقل کر رہے ہیں تاکہ لوگاں نو پتہ لگے زمانے وچ ہر دور وچ کتنے بڑے بڑے جھوٹے پیدا ہوئے نے اے اس زماد نو کہن لگے محمد تے جنون تاری ہو گیا ہے محمد مجنون ہو گیا ہے انہیں آکھا میں دم کراں گا ٹھیک ہو جائے گا بندیاں نو نال لے کے میرے آقا دے دربار وچ آ قبلہ میں تواڈی اکھ دا اتھرو بھی تک رہا تواڈے ہونٹاں دا تبسم بھی تک رہا ہے جملہ سنیو ضائع نہیں ہون دینا جملہ ہائے ہائے زماد دم کرن آیا کہ محمد نو دم کراں گا او دا دیوانہ پن ٹھیک ہو جائے گا ادھروں تقدیر مسکرا کے کہندی ہے یہ تے وقت فیصلہ کرے گا نا یہ تے دنیا ویکھے گی دیوانہ ہندہ کون ہے بندہ کون بیٹے آباد رہو محمد رضوان قادری اللہ پتر تواڈی سارے پراواں دی اور پیر پراواں دی زندگی پھلاں دی سیج بنا دے وے میرے مصطفیٰ کریم دے کول آیا تے اپنے اللہ حضور دا ویلویشر بن کے قریب آ کے کہندا اے محمد تیری بیماری دا علاج میرے کول ہے وے مینوں زبور دیاں آیتاں آوندیاں نے انجیل دیاں تورات دیاں عبارات مینوں زبانی یاد نے میں پڑھ کے دم کراں گا تو ٹھیک ہو جائے گا میرے نبی نے کوئی گل دا جواب نہیں دیتا ہاتھ بننے اکھاں نیویاں کیتیاں تے پڑھیا ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان محمدا عبده ورسوله اما بعد حج حضور نے خطبہ پڑھیا اللہ دے ایک ہون دی گواہی دیتی او دی کبریائی دے نغمے علاپے مصطفیٰ نے اپنی رسالت دی گواہی دیتی حج تقریر سرکار نے کرنی سی حج گلہ دا جواب او دیاں دا دینا سی او قریب آیا نعرہ مار کے کہندے بس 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 رک جاؤ آئد علیہ کلماتی کہا اولائی اپنی پرنور زبان وچوں جڑا خطبہ دیتا جے ایک واری پھر سڑاؤنا جیدے دل تے سٹ لگی ہو تے بولے گا تے جنہوں نہیں سٹ لگی ہو بشک جہو جی مرضی حالت بنا کے بیٹھا رہے جنہوں ایتھے سٹ لگی ہو کہے گا سبحان اللہ میرے نبی نو کہندے اللہ اکبر ایک مرتبہ پھر ایک خطبہ پڑھو میرے نبی نے پھر خطبہ پڑھیا پھر کہندے ایک مرتبہ پھر پڑھیا حضور نے پھر پڑھیا تیجی مرتبہ پھر کہندے ایک واری پھر سنایا نا اونچی
آباد رہو میرے بیٹے اللہ تواڈی ابو جی دی مغفرت فرما کے جنت وچ اونچا مقام عطا فرمائے اللہ دے حبیب نے تیسری مرتبہ خطبہ دیتا اور میرے نبی دے قریب آیا کہندا ہے آتی یادہ کا ابایع کا علی الاسلام لج پالو اپنا ہاتھ کڈے ذرا میں اسلام دی تواڈے ہاتھ تے بیعت کرنا چاہنا اینج کر کے اکھ بھر کے ابو جہل ول ویکھ کے ابو لہب عتبہ عتیبہ شیبہ ول ویکھ کے مکے دے صفہاء ول ویکھ کے کہندا او بے حیاؤ او میں تواڈے نال نبڑ لینا او مریض نو طبیب بنا رہے ہو طبیب نو مریض نہیں تو سمجھ نہیں آئی کہندے ڈاکٹر نو پیشنٹ بنا کے پیش کر رہے ہو پیشنٹ نو حکیم تے ڈاکٹر بنا کے معالج بنا کے پیش کر رہے ہو کچھ شرم کرو کہندے میں بڑے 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 بلغاء دا کلام سنیا شعراء ادباء دا کلام سنیا میں ساحراں کاہناں دیاں گلاں سنیا میری عمر گزر گئی ادب آداب دے اندر میری عمر گزر گئی فن دے پارے تک دیاں تے چیک کر دیاں سن دیاں اور لوگوں مینوں وحدہ لا شریک دی قسم میں ایہو جیا کلام اج تک نہیں جے سنیا باقی جتنے کلام سنے او لوکاں دے آپ بنائے ہوئے مگر اے سونا جڑی سونی زبان چوں پڑھ رہا ہے اس زبان دے اپنے الفاظ نہیں انہوں ستاں آسمانہ ستاں زمینہ دا خالق دس رہا ہے یہ سونا رہا ہے کہندے ابو جہل تے ابو لہب وہ تہاڈا بیڑا غرق جائے اور مینوں جھوٹیاں گلاں دے پیچھے لان والے ہو نہیں مننا تے نہ منو خصماں دا سر کھاؤ میں محمد دے ہاتھ وچ ہاتھ دے کے محمد دا غلام بن رہا وا نبی دا کلمہ پڑھ لیا ہاتھ چوم کے کہندے میرے پیارے نبی میرے سونے نبی تیری ذات دیاں کیا باتاں نے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت میرے سونے نبی میرے پیارے نبی تیری ذات میرے سونے نبی میرے پیارے نبی تیری ذات دیاں کیا باتاں نے جدوں بولے منہ وچوں پھل گر دے جدوں بولے منہ وچوں پھل گر دے جدوں بولے منہ وچوں پھل گر دے تیری بات دیاں کیا باتاں نے اللہ آواز نال آواز ملا کے اللہ دا ذکر اللہ اللہ قبلہ آباد رہو چشمے ماں روشن دلے ماں شاد اللہ تہاڈا آنا قبول فرمائے اللہ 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 جد بولے منہ وچوں پھل گر دے تیری بات دیاں کیا باتاں نے کئی بندے سوچی پہ گئے اوہی شعر جڑے 14 سال پہلے اتنے پڑھتے سن اوہی پرانے شعر پڑھی جاؤندے نے میں نویں بھی پڑھاں گا جے پرانیاں تے تہاڈا یہ حال نویاں تے کی حال کرو گے میں 2 کلام لکھ کے لے آندے نے شاہد قادری میں ممبر رسول تے بیٹھا ایویں دھمکی نہیں لا رہا جے تسی ہن وی نہ بولے میں دوویں نال لے جانے ویسے بھی ربیع الاول شریف آن والا ہے کہو جدوں بولے منہ وچوں پھل گر دے تیری حجا کلا بیٹے آباد رہو جدوں بولے منہ وچوں پھل گر دے تیری انوار دیاں برساتاں سے ایک دوجی نو کہندیاں راتاں سن جس رات نو آئے سوہنے نبی اس رات دیاں
جس رات نو آئے سونے نبی. میرا کلام نہیں کسی اور شاعر دا کلام ہے, میں تے جڑا لکھ کے لے آندا ہے ہونے میں پڑھنا ہے. جس رات نو آئے سونے نبی اس رات میرے نبی دی زبان نو اللہ پاک نے اے معجزہ عطا کیتا. میرے نبی جو کہندے نے او ہو جاندے, بلکہ ایک اور معجزہ پتر لمبا سفر کر کے آنا ہے او پرلے محلے چوں. اج دی تقریر دا تحفہ سمجھ کے نال لے جائیں. علمی گل, خالص علمی گل. جڑے بندے شاکی رہندے نے جی علماء صرف شعر و شاعری کر کے چلے جاندے نے, بہت بڑا علمی نقطہ بیان کرن لگا. میرے نبی دی زبان نو اللہ نے اعزاز اور اعجاز عطا فرمایا ہے. قرآن حکیم جنہ چیزاں دا اجمال بیان کردہ ہے, جنہ دا خاکہ پیش کردہ ہے, مصطفیٰ دی زبان اونا خاکیاں نو کھول کے تفصیل دس دی ہے. میں 50 مقامات پیش کر سکنا قبلہ, مگر صرف 2 مثالاں دے کے جلدی جلدی گلنوں اگے لے کے چلاں گے. اللہ دا با برکت اچھا سچا ستھرا اعلیٰ کلام پاکیزہ کلام, چوتھا پارا سورۃ النساء دی آیت نمبر 23. اللہ فرماندے وَأُمَّهَاتُكُمُ اللَّاتِي أَرْضَعْنَكُمْ وَأَخَوَاتُكُمْ مِنَ الرَّضَاعِ. اللہ فرماندے اے مسلمانوں, تانوں دودھ پلان والیاں ماواں نکاح دی غرض نال تواڈے واسطے حرام نے, اور تواڈیاں رضائی بہناں تواڈے واسطے حرام نے. ویکھو دودھ دے رشتے قبلہ, دودھ دے رشتے اللہ پاک نے حرام کیتے, مگر صرف دودھ پلان والیاں ماواں دا ذکر کیتا, اور قبلہ دودھ دے اعتبار نال ہمشیر گان دا ذکر کیتا, رضائی ماما تے پہنا نو حرام کیتا. ایک قرآن دا اجمال ہے, سناوا تفصیل جڑی مصطفیٰ دی زبان نے دسی ہے. میرے نبی دی کنٹرولیبلیٹی اور میرے نبی دا اختیار دستی ہے. اے حدیث مبارک صحیح مسلم شریف دی حدیث پاک نمبر 1444 پیش خدمت کرن لگا. ان عائشہ ام المؤمنین رضی اللہ عنہ وسلام اللہ تعالی علیہ قالت قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم یحرم من الرضاعات ما یحرم من الولادہ او کما قال. قرآن نے قبلہ سر اٹھایا, قرآن نے صرف رضائی ماما حرام کیتیاں, رضائی ہمشیرگان حرام کیتیاں, مگر مصطفیٰ پاک نے فرمایا او جڑے رشتے ولادت حرام کر دیندی ہے اوہی رشتے رضاعت بھی حرام کر دیندی ہے. جڑے جڑے رشتے خون دی وجہ تو حرام نے, دودھ دی وجہ تو بھی حرام ہو گئے. آباد رہو حجاکم اللہ تعالی. اور اگلی گل سنیو سواد آ جائے گا. اجمال قرآن نے بیان کیتا, میرے نبی دی پرنور زبان نے او دی تفصیل بیان کیتی. کئی بندے کہتے ہیں حدیث دی کیڑی لوڑ ہے, قرآن ساڑے کول ہے. قرآن ادو تک سمجھ آ ہی نہیں سکتا, دیٹ از امپاسبل. قرآن ادو سمجھ آوے گا جدو حضور دی حدیث بطور تفسیر نال شامل کر لی جائے گی. اللہ نے قرآن پاک دی اسی آیت دے اندر سورہ نساء دی آیت نمبر 23 اگے جا کے آخر تے فرمائے وَأَن تَجْمَعُوا بَيْنَ الْأُخْتَيْنِ إِلَّا مَا قَدْ سَلَفَ. اللہ فرماتا ہے تواڈے واسطے حرام ہے کہ 2 سگیاں بہناں تواڈے وچوں کوئی بندہ اپنے نکاح وچ ایٹ اے ٹائم اکٹھیاں کر لوے. ہاں الا ما قد سلف. اس طرح ہو سکتا ہے ایک بہن دی ڈیتھ ہو گئی, دوجی نال نکاح ہو سکتا ہے, ایک بہن نو طلاق دے دیتی, دوجی بہن نال نکاح ہو سکتا ہے, مگر ایک وقت وچ 2 سگیاں بہناں ایک بندے دے نکاح وچ نہیں آ سکدیاں. قرآن نے صرف بہناں دا ذکر کیتا. ہن آ جاؤ اس اجمال دی تفصیل محمد پاک دی پاک زبان نے پیش کیتے تے حدیث کتھے لکھی ہوئی ہے. صحیح بخاری دی بک وائز نمبرنگ دے مطابق حدیث نمبر 5109 ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم لا یجمع بین المرأة و امتها ولا بین المرأة و خالتها او کما
کما قال آقا فرماندے نے سگی پھپھی پتیجی دوویں جانیاں ایک نکاح وچ ایک ٹائم وچ نہیں رہ سکدیاں سگی ماسی تے سگی بھانجی دوویں جانیاں ایک قبلہ ایک بندے دے نکاح وچ ایٹ اے ٹائم نہیں رہ سکدیاں اے دا مطلب ہے قرآن نے جنہ چیزاں دی وضاحت نہیں کیتی مصطفیٰ دی زبان وچوں اللہ نے کروا کے دنیا والیاں نو دسیا ہے او کلا قرآن منن نال گل نہیں بننی گل اودوں بننی ہے جدوں رب دا قرآن بھی مان لیا جس زبان نے ایک قرآن سنایا محمد دی زبان نو بھی مان لیا ہاتھ اچھے آواز اچھی لبیک یا رسول اللہ لبیک تاجدار ختم نبوت قبلہ کر دئیے ترجمہ اجے انہی کا آواز نال بولنا جے پھر وہی پرانی ڈاچی حلیمہ سعدیہ پاک دی سن لو پھر نویں تقریر سننی ہے نا نواں کلام بھی سننا ہے میں لکھی ہے اے زبان محمد دی شان چھالاوے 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 سبحان اللہ اے زبان محمد دی شان بولو اے زبان دی شان بولنا ہے تے اگلا مصرع سنائی دینے تو آنو اے زبان محمد دی شان اے زبان محمد دی شان تاجدار ختم نبوت اے زبان محمد دی شان کبو اے زبان اے دا اعلان اے دا اعلان رب دا اعلان اے زبان اور ملکہ دا منڈا تنویر حسین بار چلا ہو گیا تو انہوں پتہ ہی نہیں لگا میں کی کہہ گیا اے دا اعلان رب دا اعلان اے زبان دی شان بولو اے زبان محمد دی شان اے زبان محمد دی شان اے زبان اے زبان محمد دی شان ایڈی ہر گل نو مننا ضروری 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 تاجدار ختم نبوت ایڈی ہر گل نو مننا ضروری معتبر ایڈا ہر فرمانے اے زبان محمد دی شان نعرہ سناؤ تاجدار ختم نبوت لبیک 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 یا رسول اللہ لبیک ایتھوں توڑا شکریہ لبیک یا رسول اللہ لبیک اے زبان محمد دی شان پتر شیر سنی تیرے اٹھے ہوئے ہتھانو علی دا پوترا سلیوٹ مارن لگا اے زبان محمد دی شان سنیا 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 ان جو کچھ بھی دسیا ہویا
ہن ساری تقریر وچ تسی ایہو ہی سننا ہے انہیں جو کچھ بھی دسیا او ہویا انہیں جو کچھ بھی دسیا او ہویا رب دے حکماں دی رب دے حکماں دی اے ترجمانے اے زبان محمد دی شان تاجدار ختم نبوت اے زبان میں قربان جاؤں اگلیاں گلاں سن لو اس زبان نے جو کچھ دسیا او ہو گریا میں اس شعر دوبارہ پڑھاں گا تسی میرے نال رل کے اناد شریف پڑھو گے پہلے حقائق دی دنیا وچ آؤ ذرا میں اپنے دعوے دیاں دلیلاں پیش کراں امام اجل محمد بن یوسف الصالحی الشامی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب سبل الہدا والرشاد فی سیرت خیر العباد العلمیہ بیروت والا نسخہ 14 جلدہ تے مشتمل میری ذاتی لائبریری وچ موجود ہے جلد نمبر 10 صفحہ نمبر 58 میرے نبی پاک علیہ السلام دا صحابی حضرت سیدنا معاذ زندگی چ پہلی مرتبہ تسی یہ گل سننی ہے اے جڑے بندیاں نو شکوا رہندا ہے لو جی اوتھے بھی آہی تقریر کیتی سی ایتھے بھی آہی کر دتی اوتھے بھی آہی کر دتی تے جناب تسی بھی تے آپ ہی سوچو نا کلاں تے بھی ساڈی تقریر چیلم تے بھی ساڈی تقریر میلاد چ بھی ساڈی تقریر معراج وچ بھی ساڈی تقریر ہفتے چ 3 واری تے تسی سانو بلاوندے ہو جے آپ نہ بلا سکو پھر جتھے اسی بلائے ہونے ہو اوتھے سائیکل لے کے پہنچ جاندے ہو تے ہن نویاں تقریراں کتھوں لے آئیے لیکن تسی زندگی چ پتر عمران قادری یہ پہلی دفعہ گل سننی ہے حضرت جناب معاذ کہندے نے مصطفیٰ پاک نے مینوں حکم دتا یا معاذ انطلق الی الیمن اے معاذ جا یمن ول مصطفیٰ کریم نے ڈیوٹی لائی سروران ہدایات دیتیاں میرے نبی پاک نے ڈائریکشن دیتی میرے نبی نے نصیحتاں کیتیاں ایڈوائزاں کر کے اونٹنی تے چڑھایا میرے نبی نے فرمایا تو یمن وچ پہنچیں گا حتی تأتی الجندہ اتھوں تک کہ تو یمن دے ایک ویلیج ایک گاؤں جند نامی بستی دے اندر پہنچیں گا اس جند نامی بستی دے اندر ایک مقام آئے گا تیری اونٹنی کچھ چکر لا کے اپنے آپ بیٹھ جائے گی جتھے تیری اونٹنی اپنے آپ بیٹھ جائے گی اتھے اترنا ہی وضو کرنا ہی فأذن اتھے اذان دینی وصلی تے نماز پڑھ کے اس جگہ نو اللہ دی مسجد اللہ دی سجدہ گاہ بنا دینا ہی حضرت معاذ نکلے حضور دی دست بوسی تو بعد اجازت لے کے سفر شروع کر دیتا کئی دنوں تو بعد سوئے یمن ٹر دیا یمن دے اندر انٹر ہوئے یمن دے ویلیج یمن دے پینڈ جوند اندر آگئے اگے نہیں تینوں پتا پتر میں کی کہنے لگا زندگی چ پہلی مرتبہ کتاباں دیاں گلاں کولوں بنا کے نہیں میں لے آندیاں قبلہ سر اٹھائیو سواد آن لگا جے ہن جوند نامی بستی دے اندر اونٹنی انٹر ہو گئی ایک ڈیرے تے چکر لا لیا ایک گلی گھوم لئی اور لوکی سارے کٹھے ہو گئے بھی کون بندہ ہے دی پگ بڑی سونی ہے دا چہرہ بڑا سونا ہے دی داڑھی بڑی نورانی اے بندہ قد کاٹھ والا سمجھدار لگدا ہے اے دسدا بھی نہیں معاملہ کی ہے اونٹنی تے چکر لائی جاندا ہے اللہ تانوں بیٹے عطا فرمائے تواڈے گھر محفل میلاد سجے اللہ زندہ رکھے سانو اسی تواڈے گھر محفل میلاد پڑھنا یہ تے بغیر فیس تو پڑھناواں گے انشاءاللہ اللہ تواڈیاں دھیاں رانیاں نو زندگی والا بھرا عطا فرمائے اور بھراواں تو بغیر بہناں دی زندگی پھکی ہوندی جائے میں صدقے جاواں زندگی چ پہلی مرتبہ گل سننی ہے تسی اپنی دھیاں نو جا کے جھولیاں چ بٹھا کے کہو او بابے نے تواڈے واسطے گل تحفہ بھیجی ہے ساڈے آقا دی زبان دا معجزہ سنو اپنی بیوی نو سنایا میں صدقے جاواں او بندے کٹھے ہو گئے یار
بڑا سینسیبل بندہ لگتا ہے اونٹنی گھمائی جاتا ہے رکتا بھی نہیں دستا بھی نہیں انہاں آکھیا بابا جی خیر تے ہے کی ہویا ہے حضرت معاذ کہندے نے میں پریشان ہو گیا ہاں اور میرے نبی نے پیش گوئی کیتی جی جوند نامی پنڈ دے اندر شیر علی الرٹ ہو جا پتر لا دے اداسی پرے کر ساری اداسی الرٹ ہو کے بیٹھی ذرا زندگی چ پہلی مرتبہ تو سرکار دی زبان دا معجزہ سن کے جانا ہے حضرت معاذ کہندے نے میرے نبی دی زبان دی گل جھوٹی نہیں ہو سکتی اونٹنی نو بیٹھنا چاہیے سی مگر میں جوند نامی پنڈ دا سارا رقبہ گھوم لیا سارا رقبہ پھر لیا میری اونٹنی کسے جگہ تے نہیں بیٹھی بندے بھی حیران بندے بھی پریشان بنیا کی اچانک جھماکا ہویا حضرت جناب سیدنا معاذ رضی اللہ عنہ دے دماغ اندر مسکرا کے کہنے نے اچھا ایک گل تے دسو بزرگ آخے کی فرمایا اس علاقے وچ ایک جوند نام دی بستی ایک کوئی ہے یا کوئی ہور بھی ہے انہاں آکھیا کوئی ہور بھی ہے اشارہ کیتا حضرت معاذ نے ادھر نو اونٹنی دوڑا دیتی اونٹنی ایک ڈیرے تے پہنچی پہلے گھمی پھر بیٹھ گئی معاذ اترے وضو کیتا نماز پڑھی مسجد بنائی فرمایا او یمن آلیا میں تو انہوں آکھیا سی نا زمین آسمان تے پہنچ سکتی ہے آسمان زمین تے آ سکتا ہے محمد کی زبان دی پیش گوئی غلط نہیں ہو سکتی اچھا بھئی ایک منٹ میں تقریر میاں صاحب اے بھی میاں صاحب اور پچھلے بھی میاں صاحب میں تقریر ایتھوں ایتھے لے گیا اور نعرے والا بندہ ایتھوں ایتھے آ گیا مجال جے چودھری صاحب پورا بھی ہلے ہون ایتھے سن ایتھے ہی نے مرضی والی گل ہے تہاڈی میں کلا ہی دیواں گا جواب پتر کہہ بڑی شان والے بڑی شان والے ہاتھ اچھے یار بڑی شان والے آہا واہ واہ ہاں ان جو کچھ بھی دسیا او ہویا ان جو کچھ بھی دسیا او ہویا رب دے حکماں دی رب دے حکماں دی اے ترجمانے اے زبان محمد دی شانے بولو اے زبان اے زبان اے زبان اے زبان محمد دی شان اے دی منگی دعائے شفاعت اے دی منگی دعائے شفاعت ساٹی بخشش دا ساٹی بخشش دا بن گئی سامانے اے زبان محمد دی شان نعرہ سناؤ تاجدار ختم نبوت عمران اللہ تین خوش رکھے پترہ اپنی بیوی نال بھی اچھا سلوک کریا کر کیونکہ جدہ میلاد منانا ہے انہیں ساری عمر اپنی بیوی نال اچھا سلوک کیتا ہے تاجدار ختم نبوت اے زبان محمد دی شان اے زبان شان سارے نقصاتوں اے باتوں اے نو سارے نقصاتوں اے باتوں
اینو سارے نقصاں تو عیباں تو اینو سارے نقصاں تو عیباں تو اینو کیتا آزاد کیتا آزاد رب رحمان اے زبان محمد دی شان نعرہ سناؤ اے زبان شان اے زبان محمد دی شان بولو اے زبان ایدہ ایک بول بندہ حدیث ایدہ ایک بول بندہ حدیث دوجا بندہ ظہیر دوجا بندہ ظہیر قرآن اے زبان محمد دی شان ایدہ اعلان ایدہ اعلان رب دا اعلان تاجدار ختم نبوت اور سونے دی آمد دا مہینہ آ گیا تاجدار ختم نبوت ایدہ اعلان رب دا اعلان اے زبان میں قربان تی نثار جاوا جو اس زبان دی نوک تے آ گیا حقیقتہ نے اسی طرف نو رخ موڑ لیا جس طرف میرے نبی دی زبان نے اشارہ کیتا میں صدقے جاوا امام طبرانی علیہ الرحمہ دی مسند الشامی جین مؤسسۃ الرسالہ بیروت تو چھپی ہوئی 4 جلدان دی حدیث پاک دا مجموعہ کتاب مستطاب میری ذاتی لائبریری وچ موجود جلد 2 صفحہ 17 اتے لکھیا ہوئے میرے نبی دا ایک صحابی او دے چہرے تے مسا سی یعنی موقع کہہ سکتے ہو تسی چہرے تے بڑا سارا موقع ایک دے ہوڑے میرے سرور دل بر دے کول بیٹھا ہے حبیب رب اکبر نے وَدَعَ يَدَهُ عَلَى رَأْسِهِ حضرت جناب عبداللہ بن بشر دے سر تے ہاتھ رکھیا جد سر تے مصطفیٰ دا ہاتھ ہوئے زمانے دیاں تپاؤنو ساڑ نہیں سکدیاں اس صاحبان رحمت ید اللہ دیاں عظمتاں والا ہاتھ میرے نبی نے اپنے صحابی عبداللہ بن بشر دے سر انور تے رکھیا میرے نبی نے فرمایا اے جدوں تک مسا اے موقع تیرے چہرے تے وے اسرائیل نہیں آنا جنہوں سمجھ آئیے بس وہ بندہ بولے گا جدوں تک اے مسا تیرے چہرے تے وے اچھا قبلہ اسی اپنے موقع تیزاب نال ساڑ لینے ہیں ہن جنہوں سرکار نے دسیا ہوئے کہ جدوں تک موقع موت نہیں جاڑی انہوں کی ٹینشن موقع دی گئی وہ کیوں ساڑے وہ کیوں کرتے میں صدقے جاؤں میرے نبی نے فرمایا اے میرا صحابی لمبی زندگی پائے گا راہی کے دے خدا اساں اپنی عمرہ گزاریاں اسی تک دے رہے حضرت عبداللہ بن بشر دیاں عظمتاں فعاش میعت سانہ 100 سال صحابی زندہ رہا اللہ عزت افضانیہ فرمائے 100 سال صحابی زندہ رہے انہاں دے چہرے دا او موقع بھی چہرے تیرے ابے دے حجت اللہ تعالیٰ آباد رہے میرا بچڑا زندگی میں مکے تے چومر بن کے صدا چمکدا رہے تاکہ میں آخر حضور کی غلامی وچ ہسدا بسدا رہے میرے نبی نے بشارت دی تھی لمبی عمر پاوے گا تیرے چہرے دا موقع جدوں تک تو زندہ ہے موقع تیرے چہرے تے رہے گا جدوں تک رہے گا ادھر تک اسرائیل علیہ السلام تیرے گھر نہیں آئیں گے موت نہیں آئے گی صدقے جاوا 100 سال عمر پائی ایک صدی منہ جو آ گیا نا پانی صدقے جاوا اللہ تعالیٰ لمبی زندگی عطا فرمائے ایک صدی صحابی زندہ رہا آخری عمر میں جو طبعی طور کے سوک کے موقع چڑھ گیا کہ حضرت عبداللہ بن بشر کا وصال ہو گیا اے مصطفیٰ دی زبان دیا شانہ حضور جو کہندے نے ان
انجے ہو جاتا ہے بلکہ امام قوام السنہ رحمت اللہ تعالی علیہ آپ نقل کر دینے سرکار کائنات ایک دہانے اپنے صحابہ دے مجمع دے اندر بیٹھے ہوئے سن حضور نے ایک گل کی تھی فرمایا اللہ دے کچھ بندے ایسے ہوندے نے جنہ دے کپڑے معمولی پگڑی معمولی ہوندی ہے انہاں دے چہریاں تے انہاں دی داڑھیاں تے زلفاں وچ غبار ہوندی ہے مگر اللہ دے ہاں انہاں دا رتبہ ہوندا ہے کہ اگر وہ اللہ کو قسم کھا دے اللہ انہاں کی قسم پوری کر دیتا ہے دونوں سیٹ ہو سکتا اللہ بیٹا ساڑھا جڑا ساؤنڈ سسٹم چلانا ہے یہ والد گرامی کی شفاواں عطا فرمائے اور جناب السلام علیکم وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ جناب رحمان نبید صاحب کی ہم شیعہ کی بار میں اللہ پاک شفاواں عطا فرمائے حسیب علی نام خانی ہے کہ یہ محنت کرتی ہے آمین کسی واسطے دعا کرو وہ ساری دعاواں تہاڈے ہاتھ وچ قبول ہو جاندیاں حسیب علی جامی دی خالہ جان کی بار میں اللہ پاک شفاواں عطا فرمائے ملک محمد ناصر مدنی سرگودا مکی جناب رامی صاحب دے سرگودا مدنی اچھا انہاں دا عقیدہ بڑا پکا ہے وہ کہنے لگے محمد پورا دی اس مسجد سے بندے کے عشق والے ہوندے نے انہاں دی دعا قبول ہوندی والی مستعار اللہ آباد رکھے اچھا انہاں دا عقیدہ پختہ ہے کہ کی کریے انہاں دا عقیدہ انہاں دا ایمان ہے بھائی ایتھے دعا منگواواں گے تے اللہ قبول کر لے گا بھائی رسول دے عاشق اکٹھے ہوئے ہوندے نے اچھا جی مدنی صاحب کی اہلیہ بیمار نے اللہ پاک جل شانہ انہاں شفاواں عطا فرمائے پروفیسر فاروق زیدی صاحب نے دعا واسطے کہ انہاں دی اپنی جان بیمار نے اللہ پاک انہاں سمیت سب دیاں ماما شفا عطا فرمائے جنہاں دی چلیاں گئیاں جنہاں دے باپ چلے گئے اللہ پاک جنت الفردوس وچ اعلی مقام عطا فرمائے اچھا جی بابا جی قمر حبیب رامی یہ بیمار نے یہ وہ شخصیت نے ایتھے کی کرسی پہ بیٹھے ہوتے سن میرے نال بڑی عقیدت رکھتے ہیں انہوں نے فرمائش کی تھی حسنین کریمین رضی اللہ عنہما علی جدیہما و سلام اللہ علیہما انہاں دی عظمت و شان اور انہاں دا حضور نال پیار اس عنوان تے میں تقریر کی تھی کچھ جمعے پہلے تے ادھر بھی یہ رامے صاحب یہ جڑے قمر حبیب رامے صاحب نے بابا جی یہ آئے نہیں سن تو مینوں اج گولڈوی صاحب نے دسیا انہاں اٹیک آیا ہے اللہ تعالیٰ لمبی زندگی عطا فرمائے جلدی جلدی شفا عطا فرمائے اور جتنے بھی بیمار نے اللہ پاک سبنا نو شفاواں عطا فرمائے آئیے جی اپنے عنوان تے واپس نبی پاک علیہ السلام فرما رہے سن کہ بھئی اللہ دے کچھ ایسے بندے ہوندے نے جڑے ویکھن نو لگدا ہے کہ عام جے بندے نے بلکہ کئی حدیثاں وچ انج بھی ہوندا آباد رکھو کئی حدیثاں وچ انج بھی ہوندا ہے سرکار فرماؤندے نے وہ بیمار ہو جان کوئی تیمارداری نہیں جاندا وہ جس رستے تے ہون لوکی رستہ بدل دیندے نے یعنی انہاں نو لوگ امپورٹنس نہیں دیندے وہ اتنے ویلیویبل ہوندے ہی نہیں سوسائٹی دی نظر وچ مگر انہاں دا مقام اللہ دے ہاں اے ہوندا ہے کہ او دعا منگن اللہ نو قسم پا دین لاڈ نال پیار نال محبت نال عاجزی انکساری نال اللہ انہاں دی قسم واپس نہیں کردا ناراض نہیں ہوندا خوش ہو کے انہاں دی گل پوری کر دیندا ہے ادھروں میرے نبی دے صحابی برا بن مالک آ گئے حضور نے فرمایا او جنہ دا قصیدہ میری زبان نے پڑھیا ہے ادھر تکو اونا چو ایک آ گیا جے اونا چو ایک برا بن مالک آ گیا جے صحابہ نے ایک گل چیتے رکھی وقت دا پرندہ اپنی مخصوص رفتار و پرواز نل اڑدا رہا مدت مدید تو بعد ایک اسلام دے لشکر دے نال حضور دے صحابہ موجود سن حضرت برا بن مالک بھی موجود سن کافرانو فتح ملن والی مسلمان شکست نل ہم کنار ہون والے بندے بڑے پریشان ایک صحابی نو حضور دیو حدیث یاد آ گئی انہیں برا بن مالک نو آکھیا وہ تینو یاد ہے حضور نے فرمایا سی اے انہاں وچوں ہیں جڑے اللہ نو قسم پا دین اللہ موڑدا نہیں تے مصطفیٰ دی زبان دی گل جھوٹی تے نہیں نہ ہو سکتی انہوں نے آکھیا گل کی یہ کہنا کی چاہنا ہے وہ صحابی ہاتھ چوم کے کہندا ہے پیر بھائیا آج موقع ہی پا دے اللہ نو قسم جڑا نہیں بولیا مینوں دکھ لگے گا کہو نا
کہندا ہے پا دے اللہ نو قسم قبلہ ہن گل آ گئی ہے سواد والی چولی اڈ کے میدان جہاد اندر کھلو کے حضرت برا بن عازب کہندے نے ربا تینو محمد دیاں زلفاں دا واسطہ تینو مصطفیٰ دی حدیث دا واسطہ تینو تیری کبریائی دی قسم تینو تیری ربوبیت الوہیت مولا تینو تیری عظمتاں عزتاں شاناں دی قسم ہے تینو تیرے مقامات دی قسم ہے اج محمد دے غلاماں دی کانڈ نہ لگن دے بھی نہیں بولے پچھلے بندے بھی کہن گے یا اللہ اج مصطفیٰ دے غلاماں دے کانڈ نہ لگن دے بھی بابا جی کہندے ہوندے سن او وفا کریے تے سائیں کانڈ نہیں لگن دے دے میں قربان تے نثار جاواں حضرت برا بن مالک دی دعا قبول ہو گئی جنگ دا پاسا پلٹ گیا کہانی یکسر چینج ہو گیا کہانی لکھن والے نے کہانی چینج کر دیتے اور مسلمانوں نو اللہ نے فتح عطا فرما دیتے حضرت برا شہید ہو گئے مگر کافرانو شکست فاش کا سامنا کرنا پیا کیونکہ مصطفیٰ دی زبان پر نور نو اللہ نے معجزہ عطا کیتا ہے جو اس زبان جو نکل جائے او ہو کے رہندا ہے صحیح مسلم شریف دی حدیث نمبر 2021 گوگل تے جا کے سرچ کریو عبرت حاصل کریو میرے نبی دے سامنے ایک بندہ روٹی کھا رہا ہے تے کھپے ہاتھ نل کھانا کھا رہا ہے آباد رہو اللہ عزت افزائیاں فرمائے بیٹے توڑا پیار یاد رہے گا کھپے ہاتھ نل روٹی کھا رہا ہے میرے مصطفیٰ پاک نے جلال وچا کے ڈانٹیا فرمایا کل پہ جمین کا اپنے سجے ہاتھ نل روٹی کھا تے اگو نخرے نل نخبت نل کہندل میں ہن کینج کھاواں میرا سجا ہاتھ میرے منہ تک آمدہ ہی نہیں جھوٹ بول دیتا انہیں مصطفیٰ نے فرمایا جا کدی آ بھی نہیں سکتا صحابہ کہندے نہیں اللہ دی قسم ہے جدوں تک جیوندا رہیا کھبے ہاتھ نال سارے کام کردا رہیا سجا نہیں پھر منہ تک آیا کیوں مصطفیٰ دی زبان وچوں جو نکل گیا سے جڑے نہیں بول سکے بولن گے آخری گل تے نواں کلام پڑھن لگا تے جے تسی روٹین وائز ہی انجے جے میں خمار آلود اکھاں کھول کے میرے والے ایک باری دیکھ دیو پھر نیوی پا لین دیو انجے قبلہ سنی یہ گل تے پھر میں کلام نہ لے جاواں گا پھر اگلیاں محفلاں صحیح انشاءاللہ منٹ ویسے بھی تھوڑے رہ گئے جے مینوں مناسب لگا تے میں پڑھ کے جاواں گا آخری گل امام ابن حجر اسقلانی علیہ الرحمہ دی المطالب العالیہ بزوائد المسانید السمانیہ دار العاصمہ بیروت والا نسخہ 19 جلدان دی کتاب میری ذاتی لائبریری بچ بفضل اللہ تعالی موجود ہے اس کتاب کی جلد نمبر 16 صفحہ نمبر 330 حدیث دا نمبر 4015 آوے حدیث پاک حضور دے بچھڑے بول تلاوت کران ان علی ابن ابی طالب اسد اللہ الغالب کرم اللہ وجہہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من سلہ ان ينظر الى رجل يسبقه بعد آدائه الى الجنة فلينظر الى زید بن سوحان او کما قال مصطفیٰ پاک نے ڈیٹیل نل سبل الہدا وچ موجود ہے حضور نے فرمایا ترجمہ اس حدیث دا بھی شامل کرن لگا اور سبل دی روایت دا ترجمہ بھی نال جوڑ کے تے پھر ڈیٹیل پڑھن لگا حضور نے فرمایا میری امت وچ ایک بندہ پیدا ہوئے گا جدا نام زید بن سوحان ہوئے گا فرمایا او ایسا بندہ ہوئے گا او ایسا بندہ ہوئے گا او دے جسم دا ایک حصہ او دے جسم دا ایک حصہ او دے نالو پہلے 20 سال پہلے جنت چ پہنچ جائے گا
ہن ترجمہ سنیو حضور فرماتے ہیں من سرہو ان ینظر الی رجل یسبقہ بعد اعدائہ الی الجنہ، فرمایا جڑا بندہ چاہتا ہے کہ کسی ایسے بندے دے درشن کرے جے جسم دے کچھ اعضاء کٹ کے پہلے جنت وچ پہنچ جان گے، زید بن سوہان دا درشن کر لوے۔ یہ زید بن سوہان حضرت مولا علی شیر خدا نال قبلہ آباد رہو، تہاڈا پیار مینوں یاد رہے گا۔ حضرت مولا علی شیر خدا دے نال جنگ وچ شریک ہوئے تے انہاں دا ایک بازو کھبا ہاتھ، انہاں دا کھبا ہاتھ کلائی تو جہاد وچ کٹ دیتا گیا۔ آہا 20 سال زندہ رہے، جنگ جمل وچ شہادت دا پیالہ پیتا۔ مصطفیٰ دی حدیث سچی ہوئی کہ اے دے تو پہلے 20 سال پہلے اے دا ایک حصہ اے دے عضو دا اے دے جسم دا ایک عضو ایک حصہ جنت وچ پہنچ جائے گا۔ کیونکہ مصطفیٰ دی زبان دا معجزہ یہ جو کہہ دیندی یہ انج ہو کے رہندا ہے۔ تقریر میری مک گئی، آوے نواں کلام۔ ہائے خوشیاں دا موسم آ گیا، ہن جشن آزادی منا کے ہٹے ہیں، اگوں قبلہ جشن میلاد مصطفیٰ تے 1500واں جشن میلاد آ گیا۔ صدقے جاواں او نبی جدی زبان چو نکلی ہوئی ہر گل پوری ہوندی ہے، اس نبی دے میلاد دا موسم قریب آ گیا جے۔ پڑھ دیواں نواں کلام، نال رلو گے میرے؟ میں سچی مچی پھر پڑھن لگا جے تے میں ہن ایک بندے وال ویکھنا ہے کیڑے بندے نے نمبرداری تے طور تے چدراہٹ چھڈنی نہیں تے میں اج چھڈانی ہے تواڈے ساریاں کول۔ اینی اچھی آواز نال حضور دا میلاد پڑھنا ہے کہ محمد پورے دے درو دیوار میلاد محمد تے انہاں شیراں دی آواز تے صدا نال گونج جان۔ میں لکھیا ہے گھر گھر دیے جلاؤ سرکار آ گئے ہیں۔ کئیاں نے اجے بھی ہاتھ نہیں چکے۔ تاجدار ختم نبوت، اللہ تانوں جزاواں عطا فرمائے۔ اللہ انہاں ہتھاں دے ٹوکریاں وچوں کدی محمد دے میلاد دا لنگر ختم نہ ہون دے۔ تاجدار ختم نبوت، گھر گھر دیے جلا سرکار آ گئے ہیں، سرکار آ گئے ہیں، سرکار مستوں کے سرکار آ گئے ہیں، گھر دیے جلاؤ سرکار آ گئے ہیں۔ قادری ملنگا سر اٹھائیں، مینوں بھولیا نہیں، مینوں پتہ ہے، میں الرٹ کر کے سنانا ہے۔ میلاد سب مناؤ سرکار آ گئے ہیں، تاجدار ختم نبوت۔ میلاد سب مناؤ سرکار آ گئے، نیوی نہیں پانی سر اٹھا کے کہہ رہے، میلاد سب مناؤ سرکار ہیں، سرکار جلوائے تور لے لو، صدقائے نور لے لو، صدقائے نور لے لو، جلوائے تور لے لو دیوانو آؤ سرکار آ گئے ہیں، سرکار جدی زبان تے جاری نہیں ہوندہ اکھاں بند کر کے ضرب لاوے انشاءاللہ اپنی آپ زبان پڑے گی۔ سرکار آ گئے ہیں، سرکار آ گئے ہیں، سرکار بیچارو بے قرارو سن لو اے غم کے بارو، بیچارو بے قرارو
قرارو سن لو اے غم کے مارو اب کھل کے مسکرا سرکار آ گئے ہیں سرکار اللہ تعالیٰ خوش رکھے سرکار آ گئے ہیں او بیماراں نے ہاتھ چکے ہوئے نے اپریشن والے بندیاں نے ہاتھ چکے نے صحت مندو تانوں کی ہو گیا تاجدار ختم نبوت سرکار آ گئے ہیں سرکار آ گئے ہیں جو ہے کتب میں ثابت لبیک علیہ سر اٹھائیو جو ہے کتب میں ثابت اصحاب اولیاء سے جو ہے کتب میں ثابت اصحاب اولیاء سے جو ہے کتب میں ثابت اصحاب اولیاء سے نعرہ وہی لگا سر کا نعرہ رسالت سرکار کی آمد دلدار کی آمد ہاتھ اچھے آواز اچھے سردار کی آمد عربی کی آمد مکی کی آمد مدنی کی آمد قرشی کی آمد سردار کی آمد طیب کی آمد سرور کی آمد رہبر کی آمد دلبر کی آمد سید کی آمد جید کی آمد تاجدار ختم نبوت نعرہ وہی لگا سرکار گئے ہیں سرکار گئے ہیں رب کا کلام پڑھ کر ان پر سلام پڑھ کر رب کا کلام پڑھ کر اور میرے پتر نے ایک بچے نے ہاتھ کھڑا کیتا اور پیچھے ایک نے دونوں ہاتھ کھڑے کیتے نے تھوڑی کیا بات ہے یار رب کا کلام پڑھ کر ان پر سلام پڑھ کر ابلیس کو بھگا سرکار سرکار اپنی مرضی نال کہنے سرکار آ دنیا کے راج والو اے تخت و تاج والو دنیا کے راج والو اے تخت و تاج والو نظریں سبھی جھکاؤ گئے ہیں سرکار ایتھے ٹھنڈ پائی جے ایک باری پھر ٹھنڈ پاؤ کہو سرکار دکھڑے زہیر تم نے رکھے ہیں جو بھی دل میں دکھڑے زہیر تم نے رکھے ہیں جو بھی دل میں دکھڑے زہیر تم نے رکھے ہیں جو بھی دل میں دکھڑے زہیر تم نے رکھے ہیں جو بھی دل میں
دل کھول کر سنا گئے ہیں تاجدار ختم نبوت میلاد سب منا سرکار آ گئے ہیں گھر گھر دیے جلا سرکار آ گئے ہیں سرکار ابا جی کریم علیہ الرحمہ دے 9ویں سالانہ عرس شریف وچ بھئی مریدین دا تے فرض سی سب نے بہت ساری محنت کی تھی اور کسی دا ایک دا نام نہیں لیا جا سکتا سب نے پیار کیتا محبت کی تھی اور اپنی اپنی ڈیوٹی بطریق احسن انجام دیتی مسجد دی انتظامیہ اہل محمد پورا اہل دارالسلام ٹوبہ بڑا ساتھ دیتا تسی اور پھر جناب محترم میاں شبیر حسین سرپنچ صاحب یقیناً بہت مصروف ترین لوگاں بچوں نے محبت فرمائی اور اپنی پوری ٹیم نو نال لے کے گوجرا تو علماء کرام دیگر چکوک چوں علماء کرام نو نال لے کے تشریف لے آئے بھئی میں ممبر رسول تے بیٹھ کے تو دعا دینا دلوں اللہ پاک تو دین و دنیا دیاں فرحتاں راحتاں کامیابیاں نلہم کنار فرماوے اور تادم آخر فرماندہ روے اور 14 اگست گزری ہے سونے پاکستان واسطے دعاوے اللہ پاک اس ترتیب اس پاک سرزمین نو قیامت دی صبح تک سلامت رکھے یہ دھرتی ہے تے ساڈا مان ہے یہ دھرتی ہے تے ساڈا سر اچا ہے اس دھرتی نال ساریاں بہاراں نے پاکستان زندہ باد اسلام زندہ باد وما علینا الا البلاغ